جیہڑا اوہ وی پیک بالکل کلیئر ہو چکیا جی۔ برتھ ڈے تے کچھ نا پلاننگ کر رہے نیں دا وے نا ولاگ، اوہ انشاءاللہ تعالیٰ نا اسی کنے کنے دے آئے نیں گفٹ۔ ہاں جی، تے welcome back حسن لائف ٹی وی تے۔ امید کراں گا کہ تسی ٹھیک ہووو گے۔ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو تے جے فیس بک تے ویکھن ڈئے او تے شیئر کرو ویڈیو نوں، بہتا توں بہتا شیئر کرو تے سبسکرائب کرو۔ تے کمنٹ کر کے ضرور دسیا کرو کہ ولاگ کیویں دا لگدا، ولاگ دے وچ کیہڑی کوئی ایسی شے وے جیہڑی ایڈ کیتی جاوے، ولاگ تہانوں چنگا لگے یا ایہہ ولاگ تہانوں بہت زیادہ چنگا لگدا وے۔ تے کمنٹ کر کے ضرور دسو، چینل نوں سبسکرائب کرو۔ تے اج دا گھینٹ، فریش تے ودھیا جیہا ولاگ کرنے آں سٹارٹ۔ لو جی مترو، گل ایہہ وے کہ معاذ صاحب واسطے نا ایہہ اسی کچھ گفٹ لے آندے نیں۔ تے کیہ گفٹ اے؟ تے اس توں بعد معاذ صاحب واسطے جیہڑا نا اوہ دوسرا گفٹ جیہڑا نا اوہ ایہہ وے۔ تے تہانوں وی اسی کھول کے چیک کروا دینے آں۔ پر اسی جیہڑی وچلی چیز اے نا، اوہ جدوں گفٹ اوپن کیتے جان گے نا، اوہدے چ ایہی دسیا جائے گا، صرف سرپرائز ہی رہن دیو۔ چیک کرو، ایہہ گفٹ۔ ایہدے وچ میں ظہر دی نماز پڑھی سی، ظہر دی نماز پڑھدیاں سار ہی اسی ٹر گئے ہاں شہر۔ شہروں اک ایہہ باکس لیاندا وے، اک ایہہ چیز آندی اے، تے اس توں بعد اک ہور گفٹ اے، اوہ بڑا نا سپیشل جیہا، یونیک جیہا وے۔ تے اوہ انشاءاللہ تعالیٰ جنے وی گفٹ نیں سارے دے سارے، جدوں گفٹ اوپننگ دی اک ویڈیو بناواں گے نا، انشاءاللہ اوہدے چ تہانوں سارے دے سارے سرپرائز دسے جان گے تے وکھایا جائے گا کہ کی حساب کتاب اے ایہناں ڈبیاں دے وچ۔ تے ایہہ ڈبے دے وچ تے اک تیسرا جیہڑا ڈبہ وے، اوہ اسی سپیشل قسم دا پیک کرن لگے آں۔ تے گفٹ پیکنگ دی تے گفٹ شاپنگ دی ایہہ ویڈیو وے۔ شاپنگ اسی کر رہے آں، اوتھے میں کوئی ولاگ ولوگ نہیں شوٹ کیتا، بس دستی گئے آں تے دستی آئے آں۔ اوہدا ریزن ایہہ وے کہ روزہ رکھیا سی تے ایہہ گل کیتی اے کہ چھیتی توں چھیتی جیہڑے کم نیں اوہ مک جان۔ ماسا اسی جیہڑا نا اوہ اپنا ڈیلے ڈولے نہیں کیتا، سدھا گئے آں، جا کے ایہہ پیسے دتے نیں، پہلے منگوا لیا سی اسی، پیسے دتے نیں ایہہ چیز لے کے تے اوراں روزہ رکھیا سی۔ اج بہت ہی بھیڑا حال ہو چکیا وے تے ہن اللہ کیتا اسی لگے آں پیک کرن۔ تے ہن تسی بس ویکھو پیک کردے آں تہانوں۔ Feeling like a dynamite, ready to explode right up. اخبار ایہدے تے چاڑھ چھڑی اے تے اخبار چاڑھن دا جیہڑا وے نا اوہ فائدہ ایہہ وے کہ دو لیئر ہو جانگیاں ایہدے اتے۔ ہن نال ہی جیہڑا گفٹ پیپر اے نا اوہ چاڑھ دیاں گے۔ گفٹ پیپر نا تاں تسی کہہ سکدے او چمکیلے جیہے کلر دا وے، پتہ نہیں کس کس۔ اوہدے تے نا ایہہ جیہڑی ٹیپ اے نا، ایہہ ٹیپ لگنی اے۔ تے ایہہ ٹیپ میرے کول تھوڑی اے تے میں کہیا ایہہ اخبار چاڑھ کے نا تے ایہدے اتے جیہڑا نا اوہ دوسرا کور انشاءاللہ چاڑھنے۔ تے ہن ایہہ جیہڑا نا ایہدی پیکنگ کریے، ایہدے تے جیہڑا نا گفٹ پیپر ہی چاڑھ چھڑاں گے۔ تے ایہہ جنے وی اپنا گفٹ نیں نا، ایہہ سارے دے سارے اللہ خیر رکھے تے تہانوں جیہڑا برتھ ڈے the vlog اے نا، برتھ ڈے they vlog توں بعد انشاءاللہ تعالیٰ نا اوہ لبھن گے۔ تہانوں ایتھے کتلے نا کیک دی فوٹو وی تہانوں لبھدی ہونی اے۔ کیک دا وی اسی الحمدللہ آرڈر جیہڑا نا اوہ دے آئے آں تے کیک وی تہانوں ایتھے کتلے اک فوٹو لبھدی ہونی اے کیک دی، اوہ وی تسی جیہڑا نا کیک ماشاءاللہ بڑے کمال دا سوہنا جیہا کیک اے۔ تے اوہ وی ہن انشاءاللہ تعالیٰ ایہہ گفٹ پیک کریے تے ایہہ گفٹ پیک ہو چکیا۔ تے اک جیہڑا گفٹ اے اوہ سرپرائز ہی اے، اوہ تسی سرپرائز ہی رہن دیو، تہاڈے سامنے پیک کیتا جائے گا پر دسیا نہیں جائے گا اوہ چیز ہے کی اے۔ اوہ جدوں گفٹ اوپن کراں گے نا، اودوں انشاءاللہ تعالیٰ تہانوں جیہڑا نا اوہ شو کروایا جائے گا انشاءاللہ۔ لو جی مترو، دوسرا گفٹ جیہڑا اوہ وی پیک بالکل کلیئر ہو چکیا۔ دو گفٹ پیک ہو چکے نیں تے تیسرا گفٹ جیہڑا نا سرپرائزنگ اوہ ایہہ وے۔ پہلاں اک شاپر دے وچ لپیٹیا، فیر اتوں کالے شاپر دے وچ لپیٹیا تے کافی زیادہ سرپرائزز گفٹ اے، سرپرائز والا انشاءاللہ تعالیٰ۔ تے ہن ایہنوں پیک کرنے آں، ایہہ کرنے آں، فیر اتے ایہہ لیئر دینے آں، فیر ایہہ دینے آں۔ انج نہیں، تسی انج کرو، تسی نا ایہہ کچھ نا سینیمیٹک شاٹس چیک کرو تے اس توں بعد جیہڑا نا اوہ اپنا ٹائم لیپس چیک کرو۔ اوہدے ٹائم لیپس دے وچ تہانوں بہتا جیہڑا نا اوہ مزہ آؤنا اے۔ تے تسی ٹائم لیپس چیک کرو۔ عصر دی نماز الحمدللہ پڑھ لئی اسی عصر دی نماز۔ تے ہن ارتضیٰ ہوراں دا جیہڑا نا اوہ روزہ کھولن the time ہو گیا وے تے اسی اپنے ڈیرے توں ایتل بھا مدثر ہوراں دے ڈیرے تے آئے آں شہتوت کھان۔ تے منہ ویکھو ایہناں دے، ایہنوں میں شہتوت ایہنوں میں لاہ کے دینا تے ویکھیو کڈا چوہدری صاحب راضی ہو کے۔ چلو۔ کھیل لو۔ تے شہتوت لاہنے آں، ایہناں نوں وی کھوانے آں تے آپی جیہڑا نا تھوڑے جنے لے کے چلنے آں تاں کہ افطاری دے ٹائم رکھے جان۔ ویکھو ماشاءاللہ بوٹا بھریا وے شہتوتاں دے نال ماشاءاللہ۔ جے فوکس ہو سکے تے ویکھو ماشاءاللہ نا بھریا وے بوٹا شہتوتاں دا۔ اج شہر وی چکر لگا تے اس دے باوجود وی نا روزہ اینا نہیں پیا لگدا اے، حالانکہ چنگی بھلی دھپ لگی سی، بٹ فیر وی جیہڑا نا اوہ اج روزہ اینا نہیں لگن ڈیا اے۔ تے ایہہ تاری آہندے نیں ایہناں نوں شہتوت لاہ کے دئیے۔ ایہہ بڑا مٹھا جیہڑا نا، ایہہ مٹھا شہتوت اے ماشاءاللہ۔ ایہہ چیک کرو کنا ایہہ ذائقہ اے، ویکھو رس چیک کرو ماشاءاللہ۔ لو جی، ساڈے نہایت ہی ننھے فین آئے نیں۔ عمر، عمر، کیا حال ہے؟ ٹھیک ہوں۔ کس کلاس میں پڑھتے ہو؟ 2۔ لو جی، عمر بھائی جیہڑے نا، اوہ ساڈے سبسکرائبر وی نیں تے ڈیلی جیہڑا نا اوہ ساڈیاں ویڈیوز وغیرہ ویہندے نیں تے ایہناں نوں اسی اپنے ولاگ دے وچ لیا۔ عمر، گڈ ہو گیا؟ یس۔ ٹھیک ہو گیا۔ ہن تسی جیہڑا ولاگ جا کے ویکھ لیو انشاءاللہ، جیہڑا اج اپلوڈ کیتا جاوے گا۔ ٹھیک ہو گیا۔ لو جی، شہتوت کھان توں بعد اتارے جیہڑا نا کوئی شہتوت اسی اپنے لئی شہتوت نہیں لئے، ارادہ ایہی لین دا، پر اسی نہیں لئے۔ ہن آؤندیاں سار ای جیہڑا ایہناں دا کم ہوندا اے نا ایتھے، ایہہ ریت دے وچ اپنے کپڑے بھرن دا، اوہ کرنا سٹارٹ کر چکے نیں۔ تے ایدھر پودینہ ساڈا جیہڑا نا پورا ایس ٹائم نا روزیاں نوں پورا انجوائے کروان ڈیا ماشاءاللہ۔ تے بہترین قسم دا پودینہ، پودینہ سانوں باہروں لین دی لوڑ بالکل نہیں پیندی اے، گھر ہی بے بہا لگا وے۔ تے اس پاسے جیہڑا ساڈا جامنو اے نا، اوہ وی انشاءاللہ تعالیٰ خیر کرن ڈیا وے۔ ہن تے بالکل جیہڑا نا اوہ نمایاں ہون ڈئے نیں جیہڑے وی جامنو جومنو نیں۔ تہانوں چیک کروائیے، ایہہ چیک کرو، ایہہ ویکھو، ایہہ جامنو اللہ کیتا لگنا سٹارٹ ہو گئے نیں۔ ہن صرف تن توں چار بارشاں دی دیر اے۔ بارشاں پئیاں، گرمی خیر کروایا تے انشاءاللہ تعالیٰ جیہڑا نا اوہ ساڈے جامنو پک جان گے۔ تے دریکاں دی اپڈیٹ دئیے، ایہہ دریک بہترین اے، ایتلے وی دریک بہترین اے۔ تے اس توں بعد اوہ دریک مک گئی، اوہدا نامو نشان وی نہیں اے ایتھے۔ تے اوہ دو دریکاں جیہڑیاں نیں اوہ بچ گئیاں نیں۔ تے اپنا نا ٹائم ہو گیا وے آلموسٹ تقریباً میں 5:30 دا، تے کوئی تقریباً کوئی گھنٹہ ہی رہ گیا وے، گھنٹہ یا فیر 50 منٹ رہ گئے نیں۔ تے آپاں ایتھے بہیے بوہیے تے جدوں ٹائم نیڑے لگدا وے، 6 کو وجدے نیں، تے اپنا چلیے گھر۔ تے معاذ دی جیہڑی برتھ ڈے وے نا، اوہدے تے کافی زیادہ سپیشل قسم دے ولاگ انشاءاللہ تعالیٰ آؤن گے۔ جیہڑا پیکنگ دا وے نا ولاگ، اوہ انشاءاللہ تعالیٰ نا اسی شوٹ کر لیا وے۔ جیہڑی پیکنگ ہوئی اے، اوہ ایسے ولاگ دے وچ I think انشاءاللہ تہانوں ایڈ کر دتا جاوے گا۔ تے جیہڑا وے نا اللہ خیر رکھی، اوہدی برتھ ڈے توں بعد جیہڑا وے ولاگ، جیہڑے جیہڑے کنے کنے دے آئے نیں گفٹ تے ہور جو وی حساب کتاب اے، اوہ سارا دا سارا انشاءاللہ تہانوں جیہڑا نا اوہ برتھ ڈے دے بعد جیہڑا ولاگ آئے گا نا، اوہدے تے انشاءاللہ تعالیٰ تہانوں دواں گے۔ تے ایہہ چوہدری صاحب جیہڑے نیں، ایہناں دیاں وی جیہڑیاں کچھ فرمائشاں ایسے برتھ ڈے تے انشاءاللہ پوریاں کیتیاں جان گیاں۔ لو جی، الحمدللہ روزہ کھول لیا، مغرب دی نماز پڑھ لئی اے تے ایتل ہر شے چک دتی اے، دسترخوان چک دتا وے۔ تے ایتل جیہڑا نا محمد معاذ صاحب دی برتھ ڈے وے تے اوہ کچھ نا پلاننگ کر رہے نیں، پلاننگ سرانجام دے رہے نیں۔ کیونکہ اوہ پراں اوہناں تسی ویکھ سکدے ہو نے، ایہہ جیہڑی شے پئی اے نا، ایہہ ایہناں دے گفٹ نیں بھئی، اللہ خیر رکھی۔ تے معاذ صاحب پورے جیہڑے نیں چل ماحول دے نال نا ویٹ کر رہے نیں، تے ویٹ تے اسی وی بڑا کر رہے آں۔ تے ایہہ سی اج دا ولاگ۔ امید کراں گے کہ ولاگ آیا ہوئے گا تہانوں پسند۔ ولاگ پسند آیا تے اگے شیئر ضرور کرو۔ چینل نوں سبسکرائب نہیں کیتا تے چینل نوں کرو سبسکرائب۔ تے جے فیس بک تے ویکھن ڈئے ہو تے مترو شیئر کرو، شیئر کرو تے شیئر کرو۔ ہن روزہ کھول لیا وے، روٹی کھا لئی اے تے ہن آپاں صرف اور صرف ویٹ کرنا اے عشاء دی اذان دا۔ عشاء دی اذان ہوندی اے، جا کے عشاء دی نماز پڑھیے، نماز پڑھ کے کوئی ترابیاں پڑھ لئیے، ترابیاں پڑھن توں بعد آ کے تے فیر میں جانا تے کمپیوٹر جانے۔ تے ویڈیو نوں ودھ توں ودھ شیئر کرو۔ ملنے آں تہانوں نیکسٹ ولاگ تے۔ رب راکھا۔